جنوری وچ بندہ جناب جس کمرے ستا پیا دی دیوارہ جو پانی ٹپک رہے ہو او تو بندہ دو بسترے بھی نیند نہیں آندی بندے تے اسی اس کمرے پھر بھی لیٹر آندے سی کوئی بات نہیں لطف سجن دم بدم کارے سجن گہا گا اور انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن بڑے بڑے گرم بسترے سوتے ہیں کوئی بات نہیں جی چار دیڑے ٹھنڈے بھی تو وہ قبر وچ تو پھر گل ہی ہو رہے نا اتنے تو گل ہی ہو رہے ذرا رک جاؤ ہنے آ جاندا اور ذرا رک جاؤ ہنے آ جاندا بلے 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 کیسا منظر ہو رہا ہے ذرا رک جاؤ ہنے آ جاندا اور ذرا رک جاؤ ہنے آ جاندا اور ذرا رک جاؤ ہنے آ جاندا جو آ جاوے تے میں دس دیاں گا پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں واں پھر پوچھنا اس دے بارے وچ اور پھر پوچھنا اس دے بارے وچ دی دید دی خاطر مریاں